سپو تے ٹھوئیو او شیرو تے گدڑو او چیتیو او ہاتھیو آج اسی ایتھے رات رہنی ہے صبح تک کوئی نظر نہ آئے صحابی رسول کہندا ہے جن نے منے میرا رب ایک کے جن نے منے میرا خالق ایک کے جن نے منے میرا رازق ایک کے جن نے منے میرا مشکل کشائے میرا حاجت روائے اعلان کر دیندہ کہ صحابی آندے نے اسی اپنی آنکھاں دے نال وینے اینا جانوراں نے اپنے بچے منہ وچ پائے نے تے دوڑی جاندے اسی جتنے انسان لوگ ہیں نا جو اللہ تعالیٰ دی عزت نہیں کر دے اللہ تعالیٰ دا احترام نہیں کر دے اللہ دے وقار نو نہیں سمجھ دے اللہ دی شان نو تے او دی عزت نو نہیں سمجھ دے اللہ نے انہوں دا گلات شکوہ کیتا ہے حالانکہ اللہ نے پیدا کیتا ہے مولا کریم نے فرمایا مَوْلَكُمْ لا ترجون للہ وقارا وقد خلقكم اطوارا ألم تروا كيف خلق الله 7 سماوات طباقا خالق کائنات فرماندے نے او دنیا دے اندر زندگی بسر کرنے والو تانو کی ہو گیا ہے کیڑیاں تواڈے دماغ اندر گلاں بیٹھ گئیاں نے تسی اپنے رب دے وقار تے عزت نو پہچانے ہی نہیں اپنے اس مالک دی عزت کیتی ہی نہیں او دا احترام تے او دی توقیر کیتی ہی نہیں جب کہ تواڈے رب نے تہانوں 7 ادوار دے اندر 7 زمانے دے اندر تہانوں اس رب نے گزار کے تے انسان بنایا پہلا مٹی اٹھائی ہے پھر اس مٹی نو جناب پانی دیتا گیا ہے پھر اس مٹی نو گو دیتا گیا ہے پھر انہوں کھلار دیتا گیا ہے پھر جناب اس مٹی نو اکٹھیاں کر دیتا ہے وہ بدبودار بن جاندی ہے پھر کھڑکنی مٹی بن جاندی ہے اس مٹی جو اللہ تعالیٰ نے پھر گو کے بنایا 7 ادوار دے اندر تو آڑے میرے رب نے اس مٹی نو گزار کے تے انسان بنایا کیسا بنایا فرمایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين ادا ترجمہ میرے شیخ القرآن فرمایا کر دے اینا آیتاں دا ترجمہ انسان دے حسن دا ترجمہ اپنی زبان اندر انج فرمایا کر دے آکھیا کر دے مٹی کولو پانی بنیو او مٹی کولو پانی بنیو مڑ جوگت جوگوں بوٹی پھر وقت معین شکم معید تیری صورت بنی جو لوٹی
پھر بچہ بن کے جگ تے آیا پھر بنی پھر لنگوٹی او شیر جوانا او بڑھڑا ہویا نہ ٹر سکے دن سوٹی او جو کچھ سکھیا او پھل گیا تینوں تیری سک گئی گردن جو موٹی او جو کچھ سکھیا او پھل گیا تینوں تیری سک گئی گردن جو موٹی اور دنیا تے ضائع کر لیوں عارف رب عقبہ کرے نہ کھوٹی کیسا بنایا وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم وَحَمَلْنَا جدیاں نافرمانیاں کرنا ہے جدی عزت نو جناب کٹے چ رولنا پھرنا سجدے کر کر کے غیراں نو کدی سوچے آئی کنیاں عزتاں دتیاں نے فرماندے نے وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَرَزَقْنَاهُمْ من الطيبات وفضلناهم على كثير ممن خلقنا تفضيلا او آدم دیا پترا اوے آدم دیا بیٹھیا میں تینوں بڑیاں عزتاں دتیاں نے بڑیاں شاناں دتیاں نے بڑا مقام دیتا ہے میں تینوں فضیلت والا بنایا ہے جو دنیا دے اندر ہے جو خشکی دے اندر ہے جو تری دے اندر ہے سب تو اعلیٰ بنایا عزت والا بنایا انسان میں تینوں عزت والا میں ہی بنایا پاکیزہ روزیاں دتیاں نے اور پھر ساریاں مخلوقاں جو میں تینوں فضیلت دیتی ہے اعلیٰ بنایا تی افضل بنایا کیسا بنایا صحابی رسول اعلان کر دیندے نے او کیڑیو مکوڑیو او جناب سپو تے ٹھوئیو او شیرو تے گدڑو او چیتیو او ہاتھیو آج اسی یہ رات رہنی ہے صبح تک کوئی نظر نہ آئے صحابی رسول کہندہ ہے جن نے منے میرا رب ایک کے جن نے منے میرا خالق ایک کے جن نے منے میرا رازق ایک کے جن نے منے میرا مشکل کشائے میرا حاجت روائے اعلان کر دیندہ کہ صحابی آندے نے اسی اپنی آنکھاں دے نال وینیا اینا جانوراں نے اپنے بچے منہ وچ پائے نے تے دوڑی جاندے نے اس واسطے میرے بھائی سوچیا کر کدی غور کریا کر میرے رب نے منوں کنیاں عزتاں دتیاں نے ایک مقام تے اللہ قسماں اٹھا کے فرماندے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم فرمایا انسانہ چار قسمہ کھا کے لقد لگا کے آکھیں میں تینوں سونا بنایا کہ اس رب نو پہچانے نہیں اس مالک تے کدے غور ہی نہیں کیتا کہ دوجے مقام تے اللہ فرماندے نہیں ایوہ الانسان ما غرک بربک الکریم اوہ کملیا اوہ انسانہ تینوں کی ہو گیا ہے تیرے کی گل دماغ اندر بیٹھ گئی ہے تینوں کس چیز نے دھوکھے وچ پا دیتا تو اپنے پالن والے رب نو عزت والے رب نو چھڈی دیتا او دے کولوں منگدا نہیں جبکہ او دا اعلان ہے اللہ خالق کل شیء کہہ لو
میرا دل کردا ہے اگر وقت ہوئے بے شک میری طبیعت خراب ہے یقین جانو جدوں میں اس ایت تے ہونا نا میرا جی کردا میں نو پڑھی جاواں میرے خالق نے تواڈے میرے اللہ نے وعدہ کی کیتا ہے سونا بنا کے آکھیں اللہ خالق کل شیء وہو علی کل شیء وکیل اللہ خالق کل شیء ہر چیز نو پیدا کرنے والا کونی ہر چیز نو پیدا کرنے والا کونی انسان نو ساریاں مخلوقاں تو عزت دین والا کونی اللہ وہو علی کل شیء وکیل جن نے پیدا کیتا ہے اوہی کارساز ہے جن نے پیدا کیتا ہے اوہی خیال کرنے والا ہے جن نے پیدا کیتا ہے اوہی روزیاں دین والا ہے ساواں بھی تیریاں نہیں جسم بھی تیرا نہیں اکھاں بھی تیریاں نہیں میرے بھائی اے آل اولاد تیری نہیں دین والا کون جے کھلان والا کون جے پہنان والا کون جے اور میرے ویر پلان والا کون جے زندگی عطا کرنے والا کون جے اور میرے ویر میں عرض کرنا چاہنا موت دین والا کون جے کون خالق اللہ خالق کل شیء وہو علی کل شیء وکیل ایدہ ترجمہ ایک صاحب دل نے جکیتا ہے آندھے کی نے آندھن واہ میرے مولا واہ میرے اللہ واہ میرے مولا واہ میرے اللہ او سارے جہانا نو پالے تے کلا تیری مخلوق تیرے راضی ہر روز بیکھاوے روزی عطا دی او پتھراں تے کھاوے او پتھراں تے کھاوے کیڑا ہرا تلا واہ میرے مولا واہ میرے اللہ او مٹی وچوں انگوریاں اگاوے تھوڑے جے دانیاں تو لکھا کروڑا بناوے او سجن بھی کھاوے او دا دشمن بھی کھاوے کدی نہ مکے گئے او دا گلا واہ میرے مولا واہ میرے اللہ سارے جہان نو پالے تے کلا مولکم لا ترجون للہ وقارا او بندیاں جدو تیرا رب پالن ہار پھر او دی عزت کیوں نہیں کرنا او دا شان نو کیوں نہیں سمجھدا او دی توقیر کیوں نہیں کردا آنیا سے جبھی او دے سامنے کیوں نہیں چکوندا او دے کولو رزق کیوں نہیں منگدا او دے کولو شیطاں کیوں نہیں منگدا تے اینائی میرے رحم کرنے والا ہے او تے میرے ویر لوکی تے کرسی دی خاطر مر جاندے نے او اپنے عرش والی کرسی چھڑ کے تہجد دے ٹائم آسمان دنیا تے آ جاندے نے کون گناہگار میرے کو معافیاں منگے میں معاف کر دیا تے کون میرے ویر بیمار شفاواں منگے میں شفاواں دے دیا کون بے روزگار تنگ دست غریب تے فقیر میرے کولو منگے میں انہوں مالا مال کرنا میں انہی الفاظ تے اکتفا کرنا دعا کرنا جو چند کلمات میں اپنے اللہ دی شان اندر کہنے اللہ قبول بھی فرمائے کہ اللہ سانو اپنے رب دی عزت اور وقار نو سمجھ کے اللہ اپنی عبادت کرنے دی تے سونے مصطفیٰ دے طریقے دے مطابق کرنے دی ہمت اور توفیق عطا فرمائے آمین سبحان ربک رب العزت عما یصفون